جعل اللہ من بحیرۃ ولا صائبۃ ولا وسیلۃ ولا حام ولکن الذین یفترون علی اللہ الکذب واکثرهم لا یعقلون۔ اللہ دا قرآن اعلان کر رہے ہیں اور انہاں مشرکین مکہ دا اللہ عقیدہ بیان فرما رہے ہیں اور نالو دی ترتیب فرما رہے ہیں۔ اللہ فرماندے نے ما جعل اللہ من بحیرۃ ولا صائبۃ، فرمایا انہاں لوگاں نے نہیں بنایا اللہ نے بحیرہ اور نہ صائبہ اور نہ وسیلہ اور نہ حام۔ اللہ فرماندے نے وَلَكِنَّ الَّذِينَ يَفْتَرُونَ عَلَى اللَّهِ الْكَذِبَ، انہاں لوگاں نے اللہ دے اوپر جھوٹ بن دیتا ہے، اللہ دی طرف انہاں چیزاں نو منسوب کر دیتا ہے۔ اللہ فرماندے نے انہاں وچوں میں کسے نو پیدا نہیں کیتا اور انہاں لوگاں نے تخصیص کے سمداد نال کیتی۔ فرمایا جڑا بحیرہ بوتے نہ ہے، اے فرمایا اے دے نام دے نال اے جانورانو چھڑ دیم دے، اونا جانورہ دا دودھ بھی نہیں سن دوم دے، اونا جانورانو بس بوت دے نام دا چھڑ دیم دے۔ اللہ اللہ، اور جڑا جانور بحیرہ دے نام تے چھوڑ دیم دے سن، انو چھوم دے نہیں سن، انو ہاتھ تک نہیں سن لگام دے، او جو مرضی کردہ رہمدہ او کردہ رہمدہ، انو چھیڑ دے نہیں سن، انو روک دے سن۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ندا صاحبہ جان اے صاحبہ بت جیڑا ہے، فرمایا اے دے نام نال جانورانو آزاد کر دیم دے سن، اے دے تے سواری نہیں سن کر دے، انو استعمال دے اندر نہیں سن لے دے۔ فرمایا وسیلہ اے پہلی تے دوسری دفعہ جڑا جانور مادہ جن دیمدہ سی، انہوں بھی فرمایا اس بت دے نام دے نال آزاد کر دیم دے سن، انہوں چھوڑ دیم دے سن وسیلہ دے نام دے۔ اور فرمایا ہام بت جڑا ہے، اے فرمایا ایسا اونٹ ہے، ایسا نر اونٹ ہے جدی نسل وچوں جد خاندان وچوں کئی بچے جن جام دے سن، فرمایا انہوں بھی ایس ہام بت دے نام تو چھوڑ دیں دے سن۔ اللہ اللہ، اے حقیقت جیڑی اللہ پاک نے قرآن دے اندر بیان فرمائی، ما جعل اللہ من بحیرۃ ولا صائبۃ ولا وسیلۃ ولا حام ولکن الذین یفترون علی اللہ الکذب واکثرهم لا یعقلون۔ اللہ پاک نے فرمایا آج بھی لوگ جناب پیران دے نام تے، درباران دے نام تے، قبران دے نام تے جانورانو چھوڑ دین دے نے، وقف کر دین دے نے۔ فرمایا اللہ دی ذات تو علاوہ کوئی چیز وقف ہو سکتی نہیں ہو سکتی، صرف اللہ دی ذات واسطے چیز وقف ہو سکتی ہے، نہ فرمایا کسے شخصیت واسطے، نہ کسے جگہ واسطے، نہ فرمایا کسے قبر واسطے، نہ کسے حجر واسطے۔ اللہ اللہ نام چل دے تے صرف اللہ تھا چل دائے۔ اللہ اللہ، آؤ یارو بت پرستی عرب دے
دے اندر کس وقت اور کس وجہ تو تے کیوں تے لیاؤن والا کون، ایدی ابتدا کرن والا کون ہے؟ فرمایا تاریخ اسلامی دے اندر اور جناب والا احادیث دے اندر محدثین نے نقل فرمایا ہے کہ جناب سیدنا ابراہیم علیہ السلام دے دین مسخ کرن واسطے عرب دے اندر بت پرستی دا آغاز ہویا ہے، اور اینو شروع کرن والا ایدی ابتدا کرن والا ہے قبیلہ خزادہ سردار عمر بن لحی، انہیں ابتدا کی تھی۔ اے بدبخت مکے دے اندر رہائش پذیر ہو جاندہ ہے، کچھ دیر رہندہ ہے، اے کعبے دے متولی حارس دے خلاف احتجاج شروع کر دیندہ ہے، اپنے نال لوگانوں لگا لیندہ ہے، آخر کار کعبے دے اوپر قابض ہو جاندہ ہے۔ اے حارس اور اے دا خاندان جڑا اہم عہدیاں تے جناب اے عہدیاں تو انہوں محروم کر دیتا جاندہ ہے۔ عمر بن لحی جڑا قابض ہو جاندہ ہے، اس تو پہلے حارس جڑا اوے دا متولی ہے، انہوں مسئول کر کے عمر بن لحی جڑا ہے قابض ہو جاندہ ہے، اپنے جناب حواریانو اہم عہدیاں تے بٹھا دیندہ ہے۔ آخر کار دیتے ایک بیماری آ جاندی ہے، اتنا بیمار ہو جاندہ ہے، کہن والے نے کیا جناب جاؤ نہ بلکا دے مقام تے شام دے اندر ایک ایسا چشمہ ہے، اتھے جا کے غسل کرو دا پانی پی تینوں شفا مل جائے گی۔ عقیدہ نا عقیدہ کہ بیت اللہ نو چھوڑ کے اللہ دے گھر نو چھوڑ کے لوگ جناب وسیعتاں کر رہے نے، ترغیباں دے رہے نے، پھر فلاں جگہ تے جا اوتھے جا کے تینوں شفا مل جائے گی۔ اور ساڑھے پاکستان دے اندر بھی ایسے ایسے بدبخت لوگ موجود نے، اوتھے عمرہ کر دینے اللہ دے گھر دے اندر، اے حج کر دینے، اوتھے فون کر دینے جناب میں حج کر لیا، میں عمرہ کر لیا فلانی جگہ تے جا کے جناب اے جناب دیکھ دے دیو تقسیم کر دیو۔ کیسے کیسے لوگاں دے عقائد نے، اینو کہن والے آکھیا کہ بلکا مقام تے جا، اے شام دے علاقے دے اندر او تھے ایک چشمہ، او چشمے دے نال او دے پانی دے نال غسل کر تینوں شفا مل جائے گی۔ اے عمر بن لحی جیڑا ہے ایتھوں چلدا چلدا اے جناب بلکا دے مقام تے پہنچ جاندہ ہے، غسل کردہ ہے تے میرا رب شفاواں دے دیندہ ہے۔ شفا کون دیندہ ہے؟ کون دیندہ ہے؟ بیماریاں کون دیندہ ہے؟ اللہ دیندہ ہے، تے شفاواں بھی کون دیندہ ہے؟ اللہ دیندہ ہے۔ لیکن صرف اللہ فرماندے نے بندہ جمیں دے گمان میرے تے بٹھا لیندہ ہے، میں اسے گمان نہ لا جانا، جمیں دا بندے دا عقیدہ بن جائے۔ اللہ فرماندے نے میں اسے امداد نال اپنے بندے نال آ جانا ہے، انہوں شفا مل جاندی ہے۔ ایتھے فیندہ جناب ایتھوں دی قوم ایتھوں دے رہن والے بتاں نو پوج دینے، کنہ نو بتاں نو پوج دینے، بتاں دے سامنے عجز و نیاز رکھ دینے، اونا دے سامنے سجدہ ریز ہم دینے۔ اللہ اللہ اینا نو استفسار کر دے، پوچھ دے کہ اے جناب بت والیاں سرکاراں کون نے؟ اے کہن لگے جناب ساڑھے پہلے نیک بزرگ نے، آسانے اونا دیاں جناب تصویراں بنائیاں نے۔ اے عمر بن لحی جڑا اے درخواست رکھ دے، انہاں نو عرضی دیندہ کہ جناب انہاں وچوں ایک بزرگ مینوں دے دیو، ایک بزرگ مینوں دے دیو۔ اے جناب نو حبل نامی بت دے دیندے نے، اے لے آ کے بیت اللہ دی چھت تے نصب کر دیندہ ہے، اور جناب مکہ معظمہ بیت اللہ اے مرکز عرب والے اندر چار چفیروں جڑے لوگ آندے نے، او بیت اللہ دیاں زیارتاں کرن آندے نے یا تجارت واسطے آندے نے، او ویندے نے کہ حبل نامی
नामी जनाब एक बुत जेड़ा बैतुल्ला दी छत ते नसब है ओदी तकरीम करदे ने इज्जत करदे ने अल्लाह अल्लाह मामला चलदा चलदा है मामला चलदा चलदा पूरे अरब दे अंदर बुत परस्ती फैल जांदी है और जनाबे वाला अल्लाह पाक ने अरब दे बुतां दा तज़किरा करदियां होया इस बात नू सूरा नू दे अंदर फरमाया बयान फरमाया है फरमाया ला तज़रुन्ना आलिहतकुम वला तज़रुन्ना वद्दम वला सुवाम वला यऊस व यऊका व नसरा अल्लाह पाक ने सैयदना नूह अलैहिस्सलातु वस्सलाम दे ओना बुजुर्गां दा ओना नेक लोगां दा तज़किरा फरमाया फरमाया ए अल्लाह दे नेक बंदे बरगुज़ीदा बंदे फरमाया इन्हां दे नामां तो इन्हां ने बुत बना लै इन्हां ने उन्हां नू पूजना शुरू कर दिता है अल्लाह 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 पाक ने फरमाया एदे तो अलावा भी अरब दे अंदर कई बुत पाए जाते सन कई जनाब खुदा पाए जाते सन जिन्हां दे अंदर लात भी जिन्हां दे अंदर मनात भी जिन्हां दे अंदर उज़्ज़ा भी जिन्हां दे अंदर हुबल भी ये बड़े बड़े बुत सन इन्हां लोगां ने मुख्तलिफ मुकामात इन्हां नू जनाब नसब कीता होया जी कोई जनाब औलाद देने वाला है मैं मुख्तसर कर रहा है फरमाया कोई औलाद देने वाला है कोई जनाब बीमारियां तो शफावा देने वाला है कोई मुश्किलात नू दूर करने वाला है कोई जनाब बारिशां ले आने वाला है कोई जनाब इन्हां ने शहरों बाहर नसब कीता होया है ये जनाब शहरों बाहर निकलते ने इनू सलाम करके निकलते ने शहर दे अंदर दाखिल होंदे ने इनू सलाम करके जनाबे वाला दाखिल होंदे ने ओ यारो मक्के दे अंदर रहने वाले बैतुल्ला दे इर्दा गिर्द अपनी जिंदगी गुजारने वाले कैसी अकल मारी गई कि अल्लाह दे घर नू छड़ के ना बदबख्तां ने ना पुत्तां नू अपना लिया अल्लाह दा घर छोड़ के ना बदबख्तां ने इन्हां दे पत्थरां ते लकड़ियां दे जनाब मोतियां ते हीरियां ते जनाब चांदी ते सोने दे बुत बनाए हुए ओदे सामने अपनी अर्ज़ां रख रहने उन्हां दे सामने अपनी इज्जो नियाज रख रहने अल्लाह पाक ने फरमाया इन्हां बदबख्तां दी तकसीम कैसी तकसीम है और अरब वाले आंदा एक होर अकीदा जी अरब वाले आंदे सन ए जेड़े फरिश्ते ने ए अल्लाह दियां बेटियां ने फरिश्ते अल्लाह दियां बेटियां में ते अल्लाह पाक ने इदा रद इस अंदाज नाल फरमाया है फरमाया अफराई तुमुल्लाता वल उज़्ज़ा व मनात सालिज़तल उखरा अलकुमुज़ ज़कर व लहुल उन्सा तिल्का इज़न किस्मतुन जीज़ा इन हिया इल्ला अस्माउन सम्मय्तमुहा अंतुम व आबाउकुम मा अंज़लल्लाहु बिहा मिन सुल्तानिन यत्तबिऊना इल्ला ज़न्ना व मा तहविल अनफुस अल्लाह पाक ने फरमाया वाह मक्के वाले हो तुहाडी मैं किस्मत तो कुर्बान जावां वाह मक्के वाले हो किवें दी तुसी तकसीम कीती है फरिश्तियां नू मेरियां बेटियां बना दिता जे ते अपने वास्ते तुसी बेटे पसंद करदे हो वैसे भी अरब वाले बेटी पैदा होनी तो जिंदा दरगोर कर देना मार देना और जिदे घर बेटी होनी उन्होंने
ताने देवे आओ वेखो बेटी वाला आगे आ जाए आओ वेखो बेटी वाला आगे आ जाए। अल्लाह फरमाते ने वाह ओ अरब वाले हो मक्के वाले हो मैं तक ऐसी तुहाडी किस्मत है तकसीम तो मैं कुर्बान जावा अपने वास्ते ते बेटे पसंद कर दे हो मेरे वास्ते बेटियां पसंद कर दे हो। अल्लाह फरमाते ने इन हिया इल्ला अस्माउन सम्मैतमुहा फरमाया ए नाम तुहाडे रखे हुए ने तुसी नाम रखे ने मैं नहीं रखे अंतुम व आबाउकुम फरमाया ए नाम तुसी रखे ने या तुहाडे अबाओ अजदाद ने रखे ने मा अंज़लल्लाहु बिहा मिन सुल्तान तुहाडे कोल कोई दलील नहीं या कि मेरी तरफों कोई ऐसी दलील नाज़िल हुई है फरमाया कोई नहीं यत्तबिऊना इल्ला ज़न्ना तुसी किसे बात दी तबाह नहीं करते मगर अपने हुस्ने ज़न दी अपनी सोच दी अपने ख्याल दी तुसी पैरवी करते हो वमा तग़फिल अनफुस फरमाया या तुहाडे नफस दे अंदर तुहाडी आरज़ू जो सोच दे हो ओदे ऊपर अमल कर लेंदे हो। अल्लाह अल्लाह मेरे मुअज़्ज़ज़ सामील मेरे और तुहाडे प्यारे पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम ने जदों मक्के नू फतह फरमाया है मेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम मक्के दे अंदर दाखिल होए आपने सब तो पहले बैतुल्लाह नू पाक ते साफ कीता है इन्हां बुतां तो पाक कीता है। फतह मक्का वाले दिन मेरे प्यारे महबूब अलैहिस्सलातु वस्सलाम ने ए जड़ा हुबल मक्के दी छत दे ऊपर रखिया होया है मेरे महबूब जितने भी बुत सन इनू सरब लगा रहे सन ते आप अपनी जुबान विचों ऐलान फरमा रहे सन जा अल हक व ज़हक़ल बातिल इन्नल बातिल कान ज़हूक़ा मेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम अपनी छड़ी दे नाल सरबां लगा रहे सन इन्हां बुतां नू गिरा रहे सन। और यारो मक्के दे अंदर हर घर दे अंदर खुदा बल्कि जनाब हर चौक दे अंदर हर गली दे अंदर हर चुरस्ते दे अंदर हर घर दे अंदर खुदा बुत और जनाब ते बस नहीं बाप दा अलहदा रब बेटे दा अलहदा रब मां दा अलहदा रब बेटी दा अलहदा रब सारे दे अलहदा अलहदा रब ने। और हरीर जलंधरी रहमतुल्लाह अलैह ने एदा नक्शा इस अंदाज नाल खिंचिया है आमदे ने कबीले कबीले गाय बुत एक जुदा था किसी का हुबल किसी का सफादार ये उज़्ज़ा पे नाइला पे वो फिदा था इसी तरह घर घर नया एक खुदामदार नेहा पर जुल्मत में था महरे अनवर हम तेरा दफारा नकी चोटियों पर। और नक्शा की खिंच देने फरमाते ने चलन उनके जितने ते सब वाशियाना हर एक लूट मार में था यगामना फसादों में
چلتا فسادوں میں کٹتا تھا ان کا زمانہ نہ تھا کوئی قانون کا تازیانہ اور تھے قتل و غارت میں چالاک ایسے درندے ہو جنگل میں بے باک جیسے کہیں تھا مویشی کہیں تھا مویشی چرانے پہ جھگڑا کہیں پہلے گھوڑا دڑانے پہ جھگڑا اور لب جو کہیں آنے جانے پہ جھگڑا لب جو کہیں آنے جانے پہ جھگڑا کہیں پانی پینے پلانے پہ جھگڑا یوں ہی روز ہوتی تھی تکرار ان میں یوں ہی چلتی رہتی تھی تلوار ان میں کیوں بھی اے جڑا نقشہ حفیظ جلندری نے کھچے ہے ساڑھے اندر موجود ہے کہ نہیں تو میں نو گل کر کے جائیں کتھے تو اگے ننگ کے جائیں کتھے تو اے کم کر کے جائیں کتھے ساڑھے اندر بھی اوئی جہلیت والی ہیں گلاں اوئی جہلیت والے افعال او اس وقت موجود نے دعا کرو اللہ محفوظ فرمائے اللہ سانو مکمل اسلام دے اندر داخل ہوم دی توفیق عطا فرمائے او یارو ایتے بت پرست نے میرے اور تواڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے ذریعے میرے رب نے اعلان فرمایا ہے جننے لوگ سن عیسائیون یہودیون نصرانیون بت پرستون فرمایا ہے ساریاں دا دعوی سی اسی سیدنا ابراہیم علیہ السلام دے منن والے فرمایا یہودی بھی مشرک عیسائی بھی مشرک تے بست پرست جڑے نے تے ہے ہی مشرک جڑے اللہ تو علاوہ پوجن والے اور میرا رب اعلان فرما رہے ہے قرآن پکار رہے ہے فرمایا ما کان ابراہیم یہودیا ولا نصرانیا کان حنیفا مسلما وما کان من المشرکین اللہ پاک نے فرمایا میرا ابراہیم علیہ السلام نہ یہودی نہ عیسائی نہ مشرک فرمایا میرا ابراہیم نہ عیسائی نہ یہودی نہ مشرک فرمایا میرا ابراہیم تے یک طرفہ ہے کون ہے یک طرفہ حنیفہ میرا ابراہیم تے یک طرف ہے میرا متبیوے مینو پوجن والا ہے میرے سامنے ہاڑے پان والا ہے فرمایا حنیفا مسلما وما کان من المشرکین اللہ فرمان دینے ہو یہودیو عیسائیو بدبختو اور مشرکو تسی تے ہزاراں سال بعد پیدا ہوئے جے میں تے پیارے ابراہیم علیہ السلام یہودیت عیسائیت نصرانیت فرمایا تے کئی عرصے بعد پیدا ہوئی ہے تے میں تے اپنے ابراہیم علیہ السلام دے بارے اعلان فرمانا ہے کہ میرا ابراہیم یہودی کیویں ہو گیا ہے عیسائی کیویں ہو گیا ہے مشرک میں ہو گیا نعوذ باللہ فرمایا کہ یا اہل الکتاب لما تحاجون فی ابراہیم وما انزلت التوراۃ والانجیل الا من بعدی افلا تعقلون اللہ
پاک نے فرمایا میرا ابراہیم اے مسلمان یک طرفہ میرا متبع اللہ اللہ یارو یہودی عیسائی بت پرست ہونے کے ایسا بھی عقیدہ رکھن والے نے جڑے رب نو من دے اللہ دی ذات نو تسلیم کر دے نہیں کر دے جنہاں نو اج ساڈی زبان دے اندر دہریے کیا جاندا ہے او اللہ پاک نو مانتے ہی نہیں وہ آندے نے ایک نظام شمسی چل رہا ہے دنیا آ رہی ہے جا رہی ہے پیدا ہو رہی ہے نظام چل رہا ہے اینو کوئی چلان والا نہیں مینوں یاد آیا مولانا ثناء اللہ امرسری کہہ دیو رحمت اللہ علیہ علماء دا ادب کریا کرو بڑے بڑے بدبخت دنیا تے پیدا ہو گئے نے جڑے علماء اور سلف صالحین دی گستاخی اور انہاں نو گالاں نکال رہے نے مولانا ثناء اللہ امرسری رحمت اللہ علیہ انہاں دا مناظرہ ہو گیا ایک دہریے نال تے جان بوجھ کے لیٹ ہو گیا جو ٹائم مقرر سی جان بوجھ کے لیٹ ہو گئے تے جناب لیٹ ہوئے اے دہریہ جڑا انتظار کر رہا عوام نو کہہ رہا مولی ثناء اللہ نو اے نس گیا پج گیا دوڑ گیا پہنچیا نہیں آپ لیٹ پہنچ دینے تے اے اندے نے جناب لیٹ کیوں آئے جے کہن لگے پہلے میری وجہ سن لیا جے لیٹ ہوں دی میں جناب آیا آگے دریا چیز کوئی نہیں کشتی کوئی نہیں میں پار کیویں کردا اچانک میں وینا واں ایک درخت کٹھے آ جاندا ہے کی درخت کٹے آ جاندہ ہے چیرے آ جاندہ ہے پھٹے بن جاندے نے وہ جناب پھر جوڑ جاندے نے کشتی تیار ہو جاندی ہے میں ویچ بیٹھ جانا وہاں تے بیٹھ کے جناب ان تو اڈے تک پہنچ گیا وہ جڑا دہریہ سی نا اللہ اے کہ میں ہو سکتا ہے وہ نہ کیا بدبختہ درخت خود کٹ نہیں سکتا چیریا نہیں جا سکتا کشتی تیار نہیں ہو سکتی چل نہیں سکتی بذات خود لیکن جڑا اتنا نظام دنیا نو کون چلا رہا اے نظام دنیا نو کون چلا رہا ہے ایک ہی ذات جنہوں اندنے کلو واللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد میرے محبوب دے تو قبل فرمایا ایسے لوگ بھی سن جڑے فرشتیاں نو پوج دے سن جڑے جنہاں نو پوج دے سن اللہ اللہ ان میں دیتے دلائل دیندہ ٹائم اجازت نہیں فرمایا میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے ہون تو قبل میرے پیارے محبوب علیہ السلام دے ہون تو قبل چند لوگ ایسے بھی سن جڑے میرے رب نو پوجن والے سن اور بڑے بڑے گروہ آتش پرست بھی موجود سن آتش پتہ آتش پرست کون نے آگ دی پوجا کرنے والے اے تسی ویندے ہو گے اے کئی مقامات تے انہوں نے جناب ایک ٹھیر بنایا تے سب تو اوپر آ کے انہوں نے آگ جلائی ہوئی اے مجوسیاں دا عقیدہ ایران دے اندر ان علاقیاں دے اندر آگ دی پرستش کرنے والے مل جان گے اور جے گجرہ والے نظارہ کرنا جی نا اے فروز والا پول ہے کیوں بھی جان دے ہو فروز والے پول تو جناب ذرا سجے ہاتھ ہو وہ تھوڑا جہا نہر دے کنارے تھے اوتھے جناب او قبر ہے قبر دے نال انہیں مٹی دا ٹھیر بنایا ہے او دے اوپر جا کے انہیں جناب اینا کو چلہ جہا بنایا او دے اوپر ہر وقت ہی دھواں تخدا رہندا ہے آتش پرستی میرے محبوب دے آن تو قبل موجود اور ستارے اور سیارے انو بھی پوجن والے موجود میرے اور تواڈے پیارے پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم دے آن تو قبل صرف ایک چھوٹی جی بات ہے میرا سلام میرے محبوب دے آن تو قبل جڑے توحید پرست لوگ موجود سن اے جناب سیدہ خدیجہ الکبریٰ دا چچا زاد بھائی ورقہ بن نوفل عثمان بن حویرز عبداللہ بن جاش قیس بن سعدہ امیہ بن سلد اور زید بن عمر بن نفیل اے لوگ سن جڑے توحید پرسن اللہ نو پوجن والے سن اللہ دے سامنے عجز و نیاز رکھن والے سن اس واسطے میرے محبوب علیہ السلام نے ان حالات دے اندر اپنی آنکھاں کھولیاں جدو عیسائی یہودی آگ پرست بت پرست اے جناب چاہے جنہاں نو پوجن والے فرشتیاں نو پوجن والے آگ نو پوجن والے اور اس تو علاوہ زلالت ہی زلالت اندھیرا ہی اندھیرا تے میرے محبوب آئے تے پھر کی انقلاب آیا وہ انشاءاللہ اندہ جمعہ بیان کرانگے اللہ کلو دعا جو سنایا عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین